مرید اے، رانجھا مرشد اے تے کھیڑا دنیا اے۔ سیاپا ازل دا ہی پیا اے۔ ہن اک ہی گل رکھنی اے۔ اوس آکھیا رام رام ہی تے اللہ اللہ، دو کم نہیں ہو سکدے، ٹھیک اے نا؟ اک ہی رکھنا اے۔ یا مرشد سمجھو، ایہہ ہیر نوں چک کے کھیڑے لے گئے، ہن ہیر ہی آ تے اوہ دسدا پیا بھئی ہیر نوں اک گھر رکھنا ای۔ جی۔ دوویں نہ رہ سکدے۔ بھاویں رانجھا رکھ لے تے بھاویں دین تے دنیا دوویں سگیاں بھیناں۔ اوہ جو سلطان فرمایا، اک نکاح چ نہیں آ سکدیاں، اک ہی رکھنی، جیہڑا رکھ لے، رکھ لے۔ انجے فوناں اتے تے میسجاں اتے تے میں چڑھ جاواں تے میں لہہ جاواں، میں وڑ جاواں، کجھ نہیں ہوندا۔ اک ہی رکھ رکھیندے ای۔ ہیر مرید اے، رانجھا مرشد اے، اور رانجھا سب توں پہلوں کائنات دے وچ حضور دی ذات پاک مرشد نے۔ ٹھیک اے نا؟ اللہ دی، انا مرآۃ الرحمن، حضور نے فرمایا میں رحمان دا آئینہ۔ اللہ دی تمام تجلیات حضور تے، تے جس ٹائم آئینے تجلیات ہوندیاں نیں، آئینے دے سامنے کھلوویے نا، تے اپنی شکل نظر آندی اے۔ آئینہ کوئی نہیں ہوندا۔ جس ٹائم اللہ تعالیٰ نے اس آئینے دے سامنے کہیا سی نا، اوہنوں اللہ تعالیٰ دا دل سی میں پہچانیا جاواں، مولوی تہانوں سناندے نیں، تے کہیا سی، لولاک لما خلقت الافلاک، جے تینوں نہ پیدا کردا تے کجھ وی نہ پیدا کردا۔ آئینے دے سامنے کھلو کے جن آکھیا سی، ویکھ لو کہ ہے سی کون؟ اوتھے تجلیات، اوتھوں تجلیات فیر اولیاء تے، اوہ آئینے توں اگے آئینے تے تجلیات، جیہڑے اگے آئینے نیں اوہدے وچ تجلی ہور ہے ہی کوئی نہیں۔ انجے جھوٹے لوک جہان دے بھلے پھردے سب، ویکھ کے صورت شیخ دی فیر وی لبھدے رب۔ ہور لبھنا کی؟ امب لبھنا اے؟ ایہہ تے بندہ مردا اے، ایتھوں آ کے مردا اے۔ جس ٹائم اوہ فنا ہو جاندا اے، تہانوں سمجھ آ جاندی کہ اوہ تجلیات آئینے توں ایتھے اوہی آ رہی اے، اوہی سب کجھ اے۔ جیویں کہ شہاب الدین سہروردی آخری وقت اپنے مرید نوں فرمایا، چار چیزاں جس بندے چ ویکھیں، اوہدا بیعت ہو جائیں، نہ ملن تے کوشش ہو جائیں۔ اس آکھیا جی کیہڑی؟ آپ نے فرمایا حظ نفس چوں گزر چکیا ہووے، نفسانی خواہشات چوں۔ آپ نے فرمایا شب زندہ دار ہووے، سمجھو، آپ نے فرمایا صابر ہووے، مطلب کم کھان والا ہووے۔ چار چیزاں دس کے آپ نے فرمایا اگر ایہہ تن کسے چ پائیاں جان نا، مل جان، تے سمجھیے حضور دی تجلیات ہی اے۔ سمجھو کہ نہیں؟ ہن پتہ کی ساڈا حال کی اے؟ اچھا، نیٹ پھڑیا اے، اوہدے اتوں صوفیاء دیاں گلاں، نہ آنے دے نہ دوانے دے، لا لا کے کوٹ کر کر کے۔ فیر ہن جیہڑا نواں کم چلیا، فلاں دی ولادت مبارک، فلاں دی ولادت مبارک۔ او مینوں دسو، اوہ تے جم کے کجھ کر گئے، تسی کس واسطے جمے ہو؟ تسی کس کم واسطے جمے ہو؟ اپنے جمن نوں رووو۔ اوہ جیہڑے جم گئے، انہاں دی مبارک نہ دیو، اونج ہی مبارکاں سن۔ کیوں جی غلام نبی بھائی؟ اور اس لیے یاد رکھیں، صوفیاء کی صرف باتیں، کہانیاں پڑھنے سے انسان درویش نہیں ہوتا۔ سمجھو، اوہ گل سمجھاندا پیا، بھائی رے میری گل سن لے۔ سمجھو، او مریدا، بندے دا پتر بن جا تے میری گل سن لے۔ یا رانجھا رکھ تے یا کھیڑے۔ کھیڑے وچ ماں باپ وی نیں، بھیناں بھائی وی نیں، عزیز و اقربا سارا جہان اے۔ یار جد تینوں کرسی اپنا، چھٹسن سب آشنائیاں۔ ماں پیو سجن یاد نہ رہسن تے حرص نہ بھیناں بھائیاں۔ ہن اک ہی رکھنی، قدم جدھر دل رکھ لے۔ ایہہ یاد رکھ، جے رانجھے نال اے تے فیر رانجھا جوگی وی بنے گا، کن وی پڑوائے گا، تیرا وی ستیاناس کرے گا۔ ہاں جی۔ سچے عاشقاں دا کہنا، جیندا ہونا اوہدا رہنا۔